لو جی ویرو، چیک کرو پاکستانی بولی۔ تے اج اسیں آئے جناب ضلع وہاڑی، تحصیل بورا تے ڈاک خانہ جی گگو منڈی، ٹھیک اے جی۔ افضل بھائی دے کول، تہانوں افضل بھائی نال وی ملوانے آں جناب۔ تے باقی چیک کرو ایہناں دا شوق ذرا، تہانوں باہر کڈھ کے چیک کرانے آں۔ لال پری دے بھین بھرا نیں پچھلے سوئے دے، ہجے مینوں لگدا سال دے ہوئے نا، ہو گئے سال دے؟ ہاں، ہو گیا سال۔ سال دے ہو گئے آ۔ تے تہانوں باہر کڈھ کے نا دکھانے آں ذرا، شوق کروانے آں ایہناں دا، قد شد وی تہانوں دکھانے آں ذرا۔ باہر کڈھدے ایہناں نوں۔ لو جی ویرو، چیک کرو، ایہہ جے فیمیل، ٹھیک اے، ایہہ لال پری جیہڑی میرے کول سیگی، اوہدی بھین آ۔ تے ایہہ وی اللہ رکھے خیر تے بس تیار ای آ بریڈ واسطے۔ ایہہ ہن ہیٹ تے آئے گی تے ایہدے واسطے میل وی کیہڑا ویکھیا تے کیہڑا سوچیا وی افضل بھائی کول پچھدے آں۔ تے باقی ذرا تہانوں شوق کروانے آں۔ ہاں جی، السلام علیکم، کی حال اے؟ ٹھیک ٹھاک او ویرو؟ صحتاں طبیعتاں ٹھیک ٹھاک نیں؟ تے اج اسیں جناب افضل بھائی دے کول پہنچے آں سپیشل، ویکھو فیصل آباد توں، تے لال پری دے بھین بھرا دا تہانوں شوق کروانے آں۔ ویڈیو بنا رہے آں اسیں جناب اج 23 اپریل نوں، تے اللہ دا شکر آ تے افضل بھائی دے نال اک دفعہ فیر ملاقات ہوئی ساڈی۔ تے باقی ماشاءاللہ شوق ویکھیا۔ ایہہ میں الگ جدوں لال پری لے کے گیا سیگا، اودوں ایہہ ادھے ادھے سیگے۔ نومبر دسمبر دی گل آ، ادھے تے 5-6 مہینیاں دے وچ کتا ای نئیں پچھان ہو رہیا کہ اوہی آ۔ جنہاں کسے نے ویڈیو کوئی ویکھی ہوئی تے پتا لگے گا، کتا ای نئیں پچھان ہو رہیا۔ حالانکہ ویکھ لو تسیں، لائیو ویکھو نا، لائیو کیمرے دے وچ بولی دا آنا تے میں کہندا غلط گل ہیگی آ۔ ایہہ کیمرے دے وچ بولی جیہڑا تگڑا ہوندا، اوڈا نظر ای نئیں آندا ہیگا۔ تے آہ فیمیل ویکھ لو، فیمیل دی لمبائی ویل بڑی آ۔ افضل بھائی، تسیں صحیح کہندے کہ لال پری نالوں ایہدی ویل زیادہ لگدی اے نا۔ باقی تہانوں ذرا نا قد وی تقریباً اوہدے نالوں زیادہ ای۔ شاید قد وی زیادہ، مگر ایہدی ویل بڑی سوہنی اے اوہدے نالوں زیادہ نا۔ تے ماشاءاللہ ویکھو جانور، تے افضل بھائی رکھیا جوڑا ای اے، بہرحال نایاب شے رکھی، نایاب۔ ایہناں دی بلڈ لائن وی تے گانہہ کی بریڈنگ پلان شین جیہڑا تہانوں اوہ وی جناب عالی سارا دسدے آں۔ تے کتا دیکھو، کتے دا ماشاءاللہ قد ای بڑا کتے دا، ہجے ایہہ سال سال دے ہوئے آ۔ ایہناں دیاں تریک پیدائشاں توں لے کے ہر شے افضل بھائی دے کول موجود آ۔ یعنی کئی تے ویڈیو چ کہہ دیندے نا، لو جی اینے اینے انچ آ تے فلانا تے ڈھینگنا، تے اسیں تہانوں افضل بھائی دا تھاں ٹکانا وی دساں گے، جے کسے نے شک کڈھنا ہووے تے اوہ وی آ کے جناب عالی اپنا شک وی کڈھ سکدا۔ ہاں جی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ افضل بھائی، کنفرم دسنا جی ایہناں دی عمر کنی ہوئی اے؟ ایہہ تقریباً 13 مہینے دا۔ ہاں جی؟ کنفرم 13 مہینے۔ 13 مہینے دے کنفرم ہو گئے، 1 سال تے 1 مہینے دے۔ ہاں جی۔ ایہہ اوہ اوتھے سوئی سی نا کتی، اوہ کمرے چ نا؟ بالکل اوسے کمرے۔ ایتھے نا؟ ہاں جی۔ ایہناں دی ماں وی افضل بھائی دے کول سی۔ دسو ہاں ماڑا جیہا کتھوں شروع ہوئے تے کتھوں آ ویکھو نا لال لال جیہا بلڈ لائن جیہڑی بنی آ، عوام بڑی پسند کردی آ تے عوام جیہڑی ویکھدیاں سار ای نا شدائی ہو جاندی ایہو جیہیاں شیواں تے، فیر رابطہ مارن لگ پیندی آ جناب۔ ایہہ کتھوں کڈھے نگینے تے کداں بنے، کتھوں آئے، دسیو ذرا ذرا۔ ایہہ ماں ایہدی چیڑواں والے کتیاں چوں لئی سی میں، لال کتی۔ ہاں جی۔ اگے دکھائی سی۔ ہاں جی۔ پیو ایہدا سی مکڑا خان قیوم والے جوگی بلڈ لائن دا۔ صحیح آ۔ اوہ ماں اوہدی، اوہ مکڑے دی ماں سی جیہڑی اوہ ہیگی سی، ایہہ کالا کتا سی، بڑا مشہور ہویا سی وہاڑی دا۔ ٹھیک اے۔ اوہناں دے کتیاں چوں۔ اچھا، ماں اوہناں دے کتیاں وچوں سیگی۔ ہاں، جیہڑا اوہ ایہناں دا دادے دی بریڈ۔ اصل جینوئن خان قیوم والے کتیاں چوں۔ صحیح اے۔ جوگی بلڈ لائن چوں۔ تے افضل بھائی، اوہ مکڑا سیگا، ایہناں دی ماں دا رنگ لال سیگا، تے ایہہ کنے بچے ہوئے سیگے ٹوٹل ایہناں دے وچ؟ کنے بچے جیہڑے سیگے اپنا لال سیگے تے کنے بچے جیہڑے آ ہور رنگاں دے سی؟ ایہہ تقریباً 15 ایس کتی نے بچے دتے، جیہدے وچوں 15 دے 15 ای لال بنے۔ 15 دے 15 ای لال۔ ایہہ کتا مینوں مکڑا لگدا سی، ایہہ وی لال بن گیا۔ ایہہ وی لال ای بن گیا، ہاں جی، ہاں جی۔ وچ دو ضائع ہو گئے سن، باقی سارے بچے کلیئر ہن، کنفرم پل گئے سن۔ تسیں کنے بچے رکھے سیگے؟ اسیں رکھے سن چار بچے۔ ٹھیک اے۔ جنہاں چ اک بچہ میں اپنے دوست نوں گفٹ کرتا سی۔ صحیح، صحیح، صحیح۔ تے ایہہ وی گفٹ کیتا سی، مینوں واپس آ گیا۔ واپس آ گیا سی جیہڑا۔ ایہہ اوہی ایہناں دا کمزور جیہا بچہ سی نا، ہاں۔ اک پٹھی سی، میں ایہہ رکھی سی ایہدے چ۔ زبردست۔ افضل بھائی، جینوئن پھیتا مار کے نا، آپاں کیہڑا دیکھو جی کہن لگے کہ اسیں ویچن دی ویڈیو لان لگے آں یا اسیں کسے نوں کہنا، اسیں شوق تہاڈا وکھا رہے آں۔ جینوئن پھیتا مار کے ایہدا کنا قد آ موڈھیاں تک پکا؟ کنفرم 33 انچ ہو چکیا۔ کنفرم 33 انچ ہو چکیا، 13 مہینیاں دا آ۔ ہاں، 13۔ حالانکہ جنا ایہہ ہیگا، ایہنے اینا ہور بھرنا سردیاں تک۔ ایہہ 2 انچ ہور کرے گا۔ ہاں جی۔ 2 نہ کرے گا تے 1 انچ تے لازمی اے نا۔ ہجے ایہنے ویٹ وی کرنا وا، ایہہ تے بچہ وا ہجے۔ ہاں جی۔ ہونی اے، تھوڑا صحت چ اے۔ اک چیز افضل بھائی دیکھی آ کہ جیہڑے آ تہاڈے والے بولی اے نا، ایہہ اوداں دی لک دیندے آ کہ جداں پرانے بولی ہوندے، ایہناں دے بھارے سر آ۔ لال پری دی عوام ویڈیو ویکھ کے وی بڑی عاشق ہوندی سیگی کہ یار ایہدیاں جداں دیاں اکھاں وا ایہناں دیاں، ویکھو آہ لال لال جیہیاں ڈونگھیاں ڈونگھیاں اکھاں جیہڑیاں، ایہہ بلیاں بلیاں اکھاں، ایہہ اکھاں دا کی حساب کتاب اے، ایہہ کداں بنیاں؟ ماں دیاں اکھاں اس طرح دیاں۔ اچھا، ہر کتے دیاں نہیں ہوندیاں؟ نہیں، ایہناں دی ماں دی اکھ ایڈی خطرناک سی، بندے خوف کھاندے سی۔ اوہ ہے وی تھوڑی ہاں، اگریسو سیگی۔ ہاں، بالکل۔ تے بچے ویکھ لو، آہ والے، آہ چیزاں تے افضل بھائی یقین کرو نہیں لبھدیاں، جیہدے کول ہوندیاں کوئی دیندا ہی نہیں ہیگا۔ تے جے کسے کول ہووے تے پیسے بڑے منگ لیندے۔ بالکل۔ ایداں ہی آ۔ تہانوں کنے کو بندے ڈیلی فون کردے آ؟ ہن میں ویڈیو تہاڈی چڑھاؤنی اے نا، کئیاں بندیاں تہانوں فون کرنے یار۔ کوئی نہ کوئی بندہ پچھدا اے کہ ہاں جی بھائی سیل کرنا، میں فی الحال کوئی نہیں، اسیں تپاواں گے، تپان توں بعد فیر وچ سوچاں گے کی کرنا اے۔ ایہناں توں اجے کوئی بریڈ شریڈ کوئی نہیں؟ اجے کوئی نہیں، بس آہ ہیٹ تے آن والی پٹھی۔ ہیٹ توں آن توں بعد ایہنوں آپاں کراس کراواں گے اچھے کتے توں۔ ایہہ دوواں توں، ایہناں توں بھرا توں کراس کراوو گے، کی کرو گے؟ ہاں جی۔ علیحدہ کراس کراواں گے۔ علیحدہ کراس کراوو گے؟ ہور کتے توں کراس کراواں گے۔ کوئی سوچیا ویکھیا کہ نہیں؟ ایہو جیہی کتی ہووے تاں آفراں وی بڑیاں آ جاندیاں بندے نوں۔ کتا تاں تہانوں وکھایا، اوہی کراواں گے انشاءاللہ۔ زبردست، اوہ وی لال رنگ دا؟ لال رنگ دا ہی کراواں گے۔ ایہہ کی وجہ افضل بھائی، کوئی شوق پے گیا، رنگ دا نشہ لگ گیا یا سوہنے، ہیں؟ اک کالا رنگ تے اک لال۔ اک لال رنگ۔ تسیں محنت ہی محنت کر رہے تاکہ لال ہی ہووے۔ ہور رنگ آپاں رکھنا ہی کوئی نہیں۔ ایہہ کی وجہ کی اے، نہیں دسو؟ بس خوبصورتی اے۔ خوبصورت لگدے آ نا۔ بہت خوبصورت۔ چٹے ڈبے چھینے اوہناں نال زیادہ سوہنے لگدے آ۔ نہ وی بندہ لڑاوے تے گھر پھردے سوہنے لگدے آ۔ نہیں، انشاءاللہ آپاں اپنی بریڈ ایہہ تیار رکھیں۔ ایسے شے چ رہن گے، گانہہ ایہناں دے بچے وی ہون گے۔ ہاں، ایہناں دے اگوں بچے وی ہون گے، اوہ وی ایسے طرح ہی ایسے کلر چ اک شے چلن گے نا۔ ایہناں دی بریڈ ٹوٹلی ایہی جا رہی اے۔ اگے ایہناں دا بھرا اک کتی کراس ہویا، اوہ وی بچے ایہو جیہے۔ ہن جداں کہندے لاہوریاں دی بلڈ لائن اے، فیر گگو منڈیاں دی بلڈ لائن وجے گی۔ ہاں جی۔ پنڈ دا ناں کی اپنے بھلا؟ 175 بودلیاں والا۔ 175 بودلیاں والا، ٹھیک اے۔ میں تاں دسیا، میں کہیا تاکہ لوکاں نوں پتہ چل جاوے، کیونکہ کئی بندیاں نوں فیر ہوندا نا، ہو سکدا تہاڈے کول لاگے دے بندے ویڈیو ویکھدے ہون، اوہناں نوں پتہ چل جائے گا جی ساڈے ایریے دے نیں۔ ایہہ افضل بھائی نے ایہدا نا سسٹم بنایا خوراک واسطے۔ ایہہ جیہڑے سٹینڈ لائے آ، ایہناں سٹینڈ لان دی مین وجہ کی اے ایہناں دی؟ ایہہ وی جانور نا اک بولی ہوندا قد چ۔ ہاں، ہاں۔ جدوں روٹی تھلے منہ کر کے کھاندا، بہت مشکل ہوندی اے ایہنوں۔ چک کے کھاندا نہیں۔ چک کے کھانے۔ ایہہ کھاندے ہی نہیں۔ ہاں، ایہہ گج گئے۔ عادت ایویں پائی شروع دے، ایہناں چ پانے، ایہدے چ کھاون گے۔ انج ہی کھان گے، صحیح۔ کھا ہی نہیں سکدے، قد زیادہ نیں نا۔ ہاں۔ قد زیادہ والا تے نہیں چک سکدا روٹی تھلے نہ ہووے۔ اچھا افضل بھائی، تہاڈے کتے دیکھیا، ایہہ زیادہ اگریسو نہیں ہیگے؟ آہ تہاڈے ماشاءاللہ بچے بُچے پھردے نیں۔ میرے کول کھڑے جے نا، تے تہانوں کجھ وی نہیں کہن گے۔ جدوں اسیں باہر چلے گئے تے واپس آؤ گے، فیر بھونکنا شروع، ہاں، پین گے۔ ہن ایہناں نوں پتہ لگ گیا۔ تسیں اتھے سوٹی رکھی ہوندی سیگی، اوہ چک دتی ہن؟ ہاں، اوہ ٹریننگ لئی رکھی سی ایہناں دی۔ بالکل، ہن پچھدے ہی نہیں ایہناں نوں، اینے آ ویکھ لے سامنے۔ ایداں، ایداں، ایداں۔ گرمی اے نا، سردی ہووے تے تھوڑے کردے نیں حرکت، ہن نہیں کرن گے۔ ہن تسیں کلے واپس آؤ گے تے کرن گے، ورنہ نہیں، ہن نہیں پچھن گے۔ افضل بھائی، تسیں بچیاں توں لے کے ہن تک پالے آ، کیتے آ، لوکاں دے کتے 2-2، 2.5-2.5 سال دے ہو کے جا کے نا ایس پوزیشن چ، ایس ویٹ، ایداں دا سر منہ ہوندا آ۔ ایہہ کوئی نسل آ ایہناں دی، بلڈ لائن آ یا تہاڈی سیوا دا کوئی مطلب؟ ماں اے نا جیہڑی، اوہدی بریڈ جنی وی سی نا، وی چلو اسیں کتا چینج کرنے آں ہر سال۔ ہاں، ہاں۔ ایہدے تے کیہڑا کتا وی کراس ہوندا نا، بچے وی اپنے جیسے دیوے گی، فیر قد وی وڈے کرے گی۔ پہلا بچہ ایہدا 34 انچ سی۔ 34 انچ سیگا۔ ذوالفقار چٹھے دے کول مریا۔ مریا جیہڑا، پتہ نہیں کی نام رکھیا سی اوہناں دا، گٹو کہ ایہناں پتہ نہیں نام رکھیا سیگا۔ اس طرح ناں سی۔ دو بچے ایس ٹائم ایہدا اک بھرا اے کھڑا فیصل آباد ذیشان کولے۔ ٹھیک اے۔ باہر یوکے ہوندا اے، اک ارسلان کولے۔ اوہ جیہڑے لال پری دے بھرا نیں؟ ہاں، دو بھرا نیں، اوہ وی اپنا تپنیاں چ۔ تپنیاں چ نیں، ہاں جی، ہاں جی۔ ایہہ تے پہلے کورے دا، لال پری دا بھرا جیہڑا اوہ تپنیاں چ۔ اچھا، اچھا، اچھا۔ جیہڑا اوہناں توں پہلاں سی، یعنی میں ویڈیو بنا کے گیا سیگا اوہ پرلی سائیڈ تے گھر دے۔ اوہ مر گیا۔ اوہ تسیں سیل کیتا سیگا تے اوہ ہن مریا سی نا، تیار ہو کے۔ اوہ تپنیاں بڑیاں اچھیاں کیتیاں اوہنے تے۔ ذوالفقار چٹھے کولے گیا تے اوتھے مر گیا سی۔ اوتھے مر گیا۔ اوہنے تپنیاں دے تا سی، گفٹ کرتا سی اوہناں نوں۔ اچھا، اچھا، اچھا۔ تپنیاں بڑیاں اچھیاں کیتیاں کتے نے۔ ہے نیں، کافی وڈے بندے پئے۔ اس کتے دے؟ بہت اچھے۔ میں ایہہ چیز کہنا کہ دیکھو، تے دوسری گل اے، سانبھ دا وی کوئی فرق ہیگا ایہناں کہ یعنی پاندا میں ددھ روٹی آں۔ ہاں، ہاں۔ لیکن ایہہ بس ایہہ نسل بریڈ دا ہوندا اے۔ بریڈ دا ہوندا اے۔ بریڈ ایہہ قد والی۔ ہاں، قد وی آ ایہناں دا، سر منہ۔ بچے جمن گے، قد ہی کرن گے۔ ہن کتی ویکھ لو، ہن تے وکھری گل آ کہ کتی دوستو میں تہانوں دسدا جے کہ کتی جیہڑی اے نا ایس ٹائم کتے دے نال آ، تسیں کلی کتی ویکھو تے تسیں خوف کھا جاؤ گے یار، ایڈی کتی آ اور ایڈا ہیوی سر آ، جداں لال پری دا سی سیم اوہی چیز آ، کیونکہ جدوں میں لے گیا اودوں اوہ آہ چیز سیگی تے ایہہ چھوٹی سیگی۔ واقعی جیہڑی ایہہ نسل نسل ہوندی اے، تسیں بھاویں ڈگاں نوں جنا مرضی پالو، کیوں افضل بھائی، اوہناں نے سر منہ نہیں ودھنے۔ اوہ نہیں اپنا مجھاں والا چاچا، آہ ڈوگر، کی ناں اوہدا جیہڑا آ ملتان والی سائیڈ دا؟ ایہہ مجھاں دا؟ یار، مجھاں دی ویڈیو لانا، جیہڑے چاچے نے مجھاں بڑیاں چنگیاں رکھیاں ہوئیاں وا، ڈوگر، میرا ناں ذہن چ نہیں، شوکت ڈوگر۔ شوکت۔ اوہ میلے تے چوائی چوئی کراندا نا، اوہنوں کسے بندے سوال پچھیا جی، تسیں کی پاؤندے جے ایہناں دے قد شد ودھدے آ؟ اوہ کہندا، قد پایاں نال گوشت ودھ سکدا وا، ہڈ پیر تے نہیں ودھ سکدے۔ ہڈ پیر ہمیشہ نسل ودھاندی اے۔ نسل تے محنت کرو تے اس چیز دے اتے اپنا۔ افضل بھائی نے کم از کم 10-12 مرلے جگہ جیہڑی اے صرف ایہناں واسطے کھلی چھڈی ہوئی اے، جتھے صرف ایہناں نے ویکھو پنجرا بنایا، درخت دی چھاں تھلے بیٹھے آ تے افضل بھائی، تہانوں کوئی ایکسٹرا پروٹوکول نہیں، کوئی کولر، پکھا شکھا انج دا کوئی چسکا کم؟ میں ویسے لا لینا، لائٹ شائٹ ہیگی اے۔ اچھا۔ تے پکھے ضرورت ہووے تے لا لئی دی، بہت ہی زیادہ گرمی ہووے۔ ہاں، ہاں۔ باقی ایہہ پانی سٹی اے کچی جگہ تے ٹھنڈی ہو ٹھنڈی ہو جاندی۔ ایہہ خوش رہندے نیں اپنی ویسے دیسی۔ ایہہ کھلے ہی رہندے نیں زیادہ تر۔ ویسے اپنی دیسی نسل جیہڑی ہے نا، تے اوہ ایہہ زیادہ خوش رہندے ہیگے آ۔ خوش ہی رہندے نیں کھلے۔ تے ایہہ جی افضل بھائی دا بیٹا، کہندا میری ویڈیو بنا۔ نام کی تیرا؟ ساحل۔ ساحل نام اے ایہدا۔ تے ایہہ زیادہ تر نا اپنے ڈیڈی دے نال شوق کردا آ۔ افضل بھائی، تسیں کتے اندر باہر ہوواں، مثال ہن جداں کتے جانا پے جاندا۔ کھانا شانا کھلا لیندے نیں ایہناں نوں۔ پا لیندا۔ پچھدے ہی۔ ہیں؟ ایہہ ڈردے ہی کوئی نہیں، نہ ایہناں نوں کچھ کہندے۔ ہاں، لیا ہاں ذرا پھڑ کے۔ سمجھدار بڑے نیں، ہن دیکھ لو نا تہاڈے کول۔ ہاں، ایداں ایداں کوئی ایہناں دے وچ عیب نہیں ویکھیا۔ ایہہ چیزاں نا نسلاں دیاں تے خون دیاں ہوندیاں نیں۔ کئی نسلاں اگریسو ہو جاندیاں نیں، کئی بندیاں نوں پیندا۔ ویکھو، اوہ بچہ مدھولی پھردا، پھڑی پھردا، ویکھ لو، چھوٹا جیہا بچہ آ، تو فیر وی اوہنوں کچھ نہیں کہندا۔ ویکھ لو، ماشاءاللہ، بچے تے وی ویکھو نا، اوہدے تے ویسے اونج مونہہ جڈے ہو گئے۔ ایدھر لیا، باہر لیا ایہنوں ذرا۔ آہ دیکھو۔ تے آہ ویکھو، ایہہ تہانوں ویڈیو چ لگدا ہونا چھوٹا جیہا، مگر ساری دیہاڑی ساڈے آلے دوالے میرے نال کھیڈ۔ ہاں، تے تنگ نہیں کردے؟ نہیں کردا۔ ویکھ لو، نکے نکے۔ لڑک دیواں سائیڈ تے چل جاندے۔ ہیں؟ لڑک دیواں سائیڈ تے چل جاندے۔ اچھا، دبکا دبکا کہندا مار دیواں تے اندر چل جاندے۔ ویکھو ماشاءاللہ، ہیں۔ رس جاندے۔ ایہنے ہجے جدوں تک سردیاں آنیاں وا تے ایہنے ہجے اپنا آپ دسنا وا کہ میں کتا بنیا واں، ٹھیک اے۔ ہجے ایہہ نظر نہیں آ رہیا تہانوں ویڈیو دے وچ، تے انشاءاللہ تعالیٰ ایسے طرح فیر نکلیا کراں گے، تہانوں دوستاں دا شوق شوق وی وکھایا کراں گے۔ تے باقی ایہہ افضل بھائی دے کول آئے آں، چکر لگا تے میں کہیا لازمی دوستاں نوں پاکستانی بولی دا شوق کرانے آں، کیونکہ میں تہانوں پتہ پہلے وی بولی نے ویڈیو بڑیاں بنائیاں، ورک بڑا کیتا بولی تے، فیر آہستہ آہستہ ساری عوام جیہڑی اے بولیاں مگر ہی پے گئی، اسیں چھڈ دتا۔ کیوں افضل بھائی، ایداں ہی اے؟ ایویں ہی اے۔ چینل بنایا، ویڈیو شیڈیو لائیاں، ساریاں لوکاں نوں شوق کرایا، لوکاں نوں بریڈ دے متعلق دسیا۔ اور افضل بھائی نے ایس ٹائم اک جانور لے کے جیہڑا وا اوہ انڈیا بھیجن لئی دے دتا۔ ہاں۔ ایداں اوہدی ڈیٹیل دسیو ذرا۔ اوہ علی شیر وصلی والے دا بچہ سی۔ ہاں۔ نام اوہدا فالجی سی۔ ٹھیک اے۔ اوہ کتا گیا ہن؟ ہاں، بالکل، ایدھر آ جا۔ اوہ کتا گیا وا، اوہدے پیپر شیپر بن گئے، ہر شے اوہدی ریڈی ہو گئی اے، صرف اور صرف رہ گیا اوہدا معاملہ نا جیہڑا فلائٹاں دا کر کے، کیونکہ جنگ دے کچھ ایشو نیں تے اوہ ہجے تک گیا نہیں ہیگا۔ باقی اوہ کہ افضل بھائی نے باہر بھیجن واسطے وی جناب عالی جانور جیہڑا نا اوہ تیار آ، دے دتا وا، پیپر بن گیا، صرف فلائٹاں کھلنیاں تے مسئلہ اوہدا کر کے بند آ۔ تے اوہنے ایتھوں جانا کینیڈا، کینیڈا توں اوہنے موو کرنا انڈیا، ٹھیک اے۔ تے ایہہ چیک کرو ذرا، ایہہ فیمیل آ، اوہ میل چلا گیا باہر، میل چلا گیا باہر۔ اسیں ویڈیو دے آہرے لگ گئے، کھلا سیگا تے نکل گیا۔ افضل بھائی، میں دسیا اوہدے پیپر شیپر سارے ریڈی، صرف فلائٹاں دے کر کے رکیا ہے نا۔ ایتھوں کینیڈا تے کینیڈا توں انڈیا جائے گا۔ انڈیا جاوے گا۔ کینیڈا توں انڈیا جائے گا۔ افضل بھائی، ایہہ خرچہ وی ڈھیر ہی نہیں ہو جاندا؟ بڑے بندے چسکے لیندے رہندے نیں۔ ہاں؟ پہنچ جانا۔ زیادہ کم پہنچ جانا اگانہہ نوں۔ ہاں جی۔ خرچہ بڑا ڈھیر ہو جانا جیہڑا ایتھوں نے انڈیا جانا نا جیہڑا، اوہ والا۔ بہرحال، کسے نے صحیح کہیا کہ شوق دا کوئی مل نہیں۔ اوہناں ویکھو ایتھوں کینیڈا منگاؤنا، ایتھے بندے ترسدے کینیڈا جان نوں، اوہنے کینیڈا جانا، کینیڈا توں انڈیا جانا، کیونکہ انڈیا دے وچ بہت زیادہ شوق کیتا جاندا پاکستانی بولی دا۔ لو جی ویرو، I hope کہ تہانوں مزہ آئے گا، ٹھیک اے۔ تہانوں ویڈیو ویکھ کے چس آئی ہوئے گی، تہانوں چیزاں ویکھ کے شوق کرن دا مزہ آیا ہوئے گا۔ تے انشاءاللہ تعالیٰ ایسے طرح آہستہ آہستہ نکلیا کراں گے، ہن تہانوں فیر شوق کروایا کراں گے، ٹھیک اے۔ آہ ویکھو ہاں، افضل بھائی، جدوں لے کے نکلدے ہونے، عوام اک واری پچھدی ہونی کہ بلا ای لے کے جا رہے ہیں نا؟ ہیں؟ اچی پا کے جانا پیندا۔ اچھا، مونہہ تے چڑھا کے لے جاندے او۔ ماشاءاللہ، جڈا کتا ہووے تے لاڈ نال وی زور مارے تے بندے نوں ویسے کھچ دیندا ہونا کہ۔ نہیں، کتیاں نوں ویکھ کے نا عوام نوں تنگ کر۔ ہاں جی، نہیں نہیں، ماشاءاللہ، بہت سوہنا جانور، اللہ تہاڈا شوق سلامت رکھے۔ تے افضل بھائی، صرف اینڈ they اتے نا اک چھوٹی جیہی گل دسیو۔ ہاں جی۔ جیہڑے وی کوئی بندے نیں پاکستانی بولی دا شوق رکھدے آ، کچھ تہانوں پتہ تہاڈے نال وی بندے رابطہ کردے، ساڈے نال وی کردے، کچھ بندے لڑان دا شوق نہیں کردے۔ ہاں جی۔ اوہ صرف ایز اے خوبصورتی ڈیرے تے رکھنا چاہندے آ۔ ہاں جی۔ ایہہ دسیو کہ بولی صرف لڑائی واسطے اے یا شوق واسطے وی اے؟ ایدھر دسیو اک منٹ ذرا۔ میں تاں کہنا ایہہ بگھیاڑی کتیاں نالوں زیادہ چوکیدارا کردا اے۔ ہاں، ہاں۔ ایہہ اک دفعہ بولے گا، دوبارہ حویلی دے لاگے کوئی نہیں لنگھدا۔ کوئی نہیں لنگھدا، جتھے بنھیا ہووے اوتھے وی نہیں لنگھدا۔ نہ جی۔ فیر دوسری گل ایہہ دسیو کہ ایہہ لوک کہندے آ جی یار میں بولی نہیں رکھنا، ایہدی خوراک بڑی آ۔ ایہدا مطلب؟ تہاڈے سامنے میں تاں دو چار روٹیاں توں ودھ پاندا نہیں، ویکھ لو، صحت ویکھ لو ایہناں دی۔ ایہہ خوراک ہن بندہ وی تے اینی کو کھاندا وی نہیں۔ خوراک ایہدی ٹھیک ہی۔ تسیں نہ لڑانا ہووے زیادہ نا۔ ترتیب نال پاؤ، ایہہ نہیں کہ انے واہ پائی جاؤ۔ صحیح، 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 صحیح۔ خوراک پاؤ طریقے نال صبح شام۔ گھٹ پاؤ گے کمزور ہو جائے گا، زیادہ پاؤ گے بیمار ہو جائے گا۔ گھٹ پان نال کوئی کمزور نہیں ہوندی۔ صحت دا خیال کرنا چاہیدا۔ آپاں لوک زیادہ نیں موٹا ہو جاوے۔ ہاں، ہاں، ہاں۔ بہتی خوراک دین نال بیمار ہو جاندے۔ بیمار ہو جاندے نیں۔ درمیانی خوراک۔ گرمی سردی دے حساب دے نال بس چلو تے ایہہ زبردست نیں۔ لو جی، افضل بھائی، نام کی رکھیا تسیں ایہدا؟ ایہدا ناں ٹائسن اے۔ اچھا، ایہدا ناں ٹائسن۔ راکی۔ اوہدا ناں؟ راکی۔ راکی اے، دوواں دا ای کتے والا ناں رکھیا اے، جو دوویں کتے ای لگدے آ، دسو۔ لو جی، فیمیل دا ناں راکی اے تے ایہدا ناں ٹائسن ہیگا۔ افضل بھائی، بڑا مزہ آیا تہاڈا شوق دیکھ کے، اللہ تعالیٰ تہاڈا شوق سلامت رکھے تے انشاءاللہ ساڈی دعا اے، ہسدے وسدے رہو تے نیکسٹ ساڈا چکر لگے انشاءاللہ۔ ایہناں دے جدوں بچے بُچے ہوئے نا، تسیں لازمی ساڈے نال ویڈیو شیئر کرنیاں نیں۔ ہو سکدا کوئی ساڈا ویڈیو ویکھن والا خواہش رکھدا ہووے ایہناں دے بچے لین دی، ٹھیک اے، تے اسیں لازمی اک اچھے شوقین تک ساڈا ہوئے گا کہ شاید مل جاواں گے۔ تے ایہہ ویڈیو چ میں دسدا جاواں دوستو، ہونڈا ہونڈا ای اے، چائنا چائنا ای اے۔ ہونڈا لینا تے پیسے بھرنے پینے۔ ہاں جی۔ ایداں ای کہ نہیں؟ بالکل جی۔ ایداں ای اے نا؟ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ایہہ نہ سوچیو کہ چائنا دے مل چ ہونڈا لے کے وی تسیں ذلیل ای ہونا۔ جے ہونڈا لینا جے تے ہونڈے دے پیسے ہوندے آ۔ تے باقی ویرو، مزہ آیا افضل بھائی دا شوق دیکھ کے۔ I hope کہ تہانوں وی اچھا لگا ہوئے گا۔ ویڈیو نوں شیئر کر دیو کسے اچھے دوست نال جیہڑا بولی دا شوق کردا ہووے۔ فیس بک تے ویکھ رہے ہو تے پیج نوں فالو کر لیو، جے یوٹیوب تے ویڈیو ویکھ رہے ہو سبسکرائب کر لیو۔ ملاں گے انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ، ایسے طرح تہاڈے واسطے اچھے اچھے ویڈیو بناواں گے۔ اپنے ویر اسلام اجازت دیو، اللہ حافظ۔